بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں عادل شیرازی، ایہہ تہاڈا اپنا چینل پنجابی پوائنٹ۔ ناظرین، جیہڑی میں اج دی سٹوری تہاڈے تک پیش کر رہیا، ناظرین، تہاڈے تک پہنچا رہیا نا میں، ایہہ قبرستان دی سٹوری اے۔ ایہہ جیہڑا قبرستان اے، ٹھوکر نیاز بیگ، مین نیاز بیگ دا قبرستان اے۔ تے ناظرین، میں ویکھیا ایتھے نا قبراں دے وچ قبراں بنی ہوئیاں، یعنی کہ اک قبر اے نا، جگہ بہت کم پڑ گئی اے۔ قبضہ گروپ جیہڑے سن، اوہناں نے جناب قبرستان دی جگہ ساری گھیر لئی اے، قبضہ کر کے گھر بنا لئے نیں دوا دو۔ ایہہ سامنے ناظرین دیوار اے، ایہہ کم ہو رہیا اے۔ تاں نظر آ رہیاں نیں، دیوار تک قبراں چلیاں گئیاں نیں۔ اوہ سامنے بالکل ٹچ کر رہیاں نیں دیوار دے نال قبراں۔ ایہہ جتھوں جتھوں تک دیواراں نیں قبرستان دیاں، حدود ہے، اوتھوں تک جناب ایہہ ساریاں قبراں ای قبراں نیں۔ ناظرین، تے میں جیہڑی جگہ تہانوں وکھانی اے نا ناظرین، اوہ جگہ کنی کو بچ گئی اے تے اس دی آبادی جیہڑی اے، اوہ کافی وڈی آبادی اے اس علاقے دی۔ تے ایہنوں کافی، یعنی کہ ایریا کھلا ڈلا ایریا اے نیاز بیگ دا۔ تے ایہدے وچ جناب والا جیہڑی جگہ اے نا ناظرین، ایہہ جگہ بچی اے۔ ایہہ وی اوہناں لوکاں نے ایتھے لکھیا ہویا جی، ایتھے قبر نکالنا منع ہے۔ ایہہ سامنے جنازے گاہ اے، اوہ سامنے چیک کرو جی، جنازے گاہ ایتھے، چھوٹی جنازے گاہ، ایتھے کوئی 100، 150 بندہ اس طرح جنازہ پڑھ سکدا اے۔ اتنی وڈی آبادی دا جناب جنازے گاہ چھوٹا جیہا بالکل ای۔ تے ایہہ جناب جگہ ناظرین، ایتھے ایہہ جگہ جناب اے دربار چھوٹا جیہا کسے بزرگ دا۔ تے ایہہ جگہ اے ناظرین، ایہہ اس توں علاوہ ہور کوئی جگہ نہیں۔ میں سارا وزٹ کراواں گا تہانوں۔ اس میرے ویڈیو بنان دا جیہڑا مقصد اے نا، کیونکہ اساں وی اک دن مر جانا اے۔ ایہہ سامنے ویکھو لکھیا ہویا جی، یہاں پر قبر نکالنا منع ہے۔ کمروان رابطہ نمبر اوہناں دی ہوئے گی کوئی اپنی۔ ایہہ جگہ جی ساری جیہڑی بچی پئی اے صرف، ایہہ ویکھو، ایہہ جگہ بچی ہوئی اے۔ ایہہ جگہ جیہڑی بچی ہوئی اے قبرستان دے وچ، جتھے اجے قبراں نہیں بنیاں۔ باقی سارا ناظرین جیہڑا قبرستان اے نا، اوہ قبراں نال فل ہو چکا اے۔ ایتھے ساریاں قبراں ای قبراں، بلکہ قبراں دے وچ قبراں نیں۔ ایہہ جگہ جناب تسی ویکھ لو، کجھ میں تہانوں 2-3 مہینے بعد فیر ویڈیو بنا کے وکھاواں گا۔ تسی ویکھنا ایہہ جگہ وی ختم ہو جائے گی تے ایہہ قبراں جیہڑیاں کچیاں قبراں نیں، اوتھے دوبارہ قبراں ہور زیادہ کھٹ کے لوک دفن، مجبور ہن لوک بیچارے، کی کرن؟ جدوں جگہ جو نہیں مل رہی تے مڑ قبراں ای بناونیاں نا، قبراں دے وچ قبراں ای بننیاں۔ تے ایہہ وی اللہ پاک دا فرمان اے، ہک قبر دے وچ 70، 70 مردہ اٹھیچنا۔ اس گل توں تاں اسی منحرف نہیں ہے نا۔ تے ناظرین، خوف خدا دنیا دے دل چوں چلا گیا بالکل ای۔ پتہ نہیں، اسی ناں دے مسلمان رہ گئے آں صرف۔ ایہہ سامنے ناظرین دیواراں نیں، ایہہ گھر نیں لوکاں دے۔ ایہہ چیک کرو جی، میں نزدیک جا کے ناظرین تہانوں وکھانا ساری صورتحال جیہڑی اے۔ میں جیہڑی ویڈیو بنا رہیا نا، ایہدا اک مقصد جیہڑا اس واسطے میں بنا رہیا کیونکہ اعلیٰ حکام جیہڑے ہن، اگر اوہناں تک ایہہ چیز پہنچے گی نا، تے اعلیٰ حکام ایہدا ایکشن لین گے، تے میرا خیال اے کجھ قبرستان نوں جگہ مل جائے گی۔ ایہہ ناظرین جیہڑا ایہہ جنازے گاہ تہانوں میں اگے وکھائی دوروں، ہن نزدیک میں وکھا رہیا آ کے تہانوں۔ ایہہ ناظرین جنازے گاہ اے ساری، تقریباً کوئی 5 مرلے ہوئے گی، 5 مرلے the area. ایہہ جناب جنازے گاہ اے، ایتھے کنے کو لوک جنازہ پڑھ سکدے نیں آ کے۔ ایہہ سامنے جناب جیہڑی میں جگہ تہانوں اگے پہلے وکھائی، اوہ سامنے جگہ اے۔ ہن تسی تسلی نال ویکھ لو۔ تے اک ایہہ چھوٹا جیہا حصہ پیا جگہ دا بچیا ہویا۔ باقی ناظرین، ایہہ دیواراں نیں قبرستان دیاں، ایہہ حدود اے ایتھوں تک۔ لیکن حدود جیہڑی اے نا، ایہہ قبرستان دی جگہ کافی اے، صرف ایتھوں تک نہیں اے۔ ایہہ لوک جیہڑے گھر بنا کے بیٹھے نیں سارے جناب ناظرین، ایہہ قبضہ گروپ نیں، ایہہ مافیا اے، قبضہ مافیا، جنہاں جناب قبرستان دی جگہ نوں معاف نہیں کیتا۔ اوہناں نے جناب ایہہ قبضہ کر کے اپنے گھر تعمیر کر لئے نیں۔ ہر طرف چاروں اطراف ایہو ای سسٹم چل رہیا اے۔ ویکھ لو، کوئی جگہ ایسی نہیں اے جتھے جناب قبراں نہیں ہن۔ تے اللہ تعالیٰ معاف کرے یار، اسی مسلمان، ناں دے مسلمان رہ گئے آں۔ سانوں خوف خدا ہے ای نہیں یار، اسی کس جانب جا رہے آں؟ ناظرین، میں ایہہ جیہڑا مقصد ہے نا، میرا ایہو ای مقصد ہے، اگر کوئی اعلیٰ حکام تک ایہہ ویڈیو پہنچے گی نا، تے ہو سکدا ہے کوئی ایکشن لے لے، کوئی نوٹس لے لے، تے ایہہ قبرستان نوں جناب جگہ مل جائے، تے میرا خیال ہے میری بخشش دا ہو سکدا ہے ذریعہ وی ایہو ای بن جائے۔ میں ایہہ ویڈیو اس واسطے بنا رہیا، ہور مینوں کوئی لالچ نہیں ہے۔ باہر ویڈیو بنان واسطے میں کافی جگہ نے، ویڈیو بنا سکنا، لیکن میں ایہہ ناظرین، ایہہ سارا قبرستان ہے۔ ایہہ ناظرین، ایہہ دیواراں نے، ایہہ سارا وڈا قبرستان ہے۔ زوم کر کے ناظرین، میں تہاڈے تک مناظر پہنچا رہیا۔ کوئی ایسی جناب جگہ نہیں ہے جتھے قبر نہیں ہے۔ ایہہ سارا جناب قبرستان ہے ٹوٹل، تے ہر طرف قبراں ہی قبراں نے۔ ایہہ ناظرین، میرے گھمان دا کیمرے دا مقصد ایہو ای ہے کہ تہانوں پتہ لگ جائے۔ اوہ سامنے اوہی جنازے گاہ آ گئی جی، اوہ جتھے جیہڑی ناظرین میں تہانوں وزٹ پہلے کرا کے آیا۔ ناظرین، اللہ تعالیٰ ساڈے ملک تے رحم فرمائے۔ تے میرا خیال ہے مرنا ہر کسے نے ہے، موت حق دا راہ ہے۔ تے جناب، میں ایہہ وی دعا کرنا، اللہ تعالیٰ اس قبرستان وچ جتنے بھی ایہہ لوگ بیچارے مرحومین دفن ہن جتنے وی، اللہ تعالیٰ انہاں دی قبراں تے اپنی خصوصی رحمت فرمائے، اللہ تعالیٰ انہاں نوں اپنی جوار رحمت دی جگہ عطا فرمائے۔ اللہ تعالیٰ انہاں دے صدقے ساڈے لواحقین نوں اپنی جوار رحمت دی جگہ دیوے۔ تے اللہ تعالیٰ سارے دے جتنے بھی مسلمان ایہہ ویڈیو ویکھن گے، تمام دے جیہڑے لوگ اس دنیا توں چلے گئے نے، اللہ تعالیٰ انہاں نوں جنت الفردوس اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرمائے۔ تے اللہ تعالیٰ سانوں حق سچ دی پہچان کرن دی توفیق عطا فرمائے، کیونکہ موت حق دا راہ ہے۔ پہلے موت ہے، وت حیات ہے۔ مرنا تاں ہر کسے نا۔ کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے۔ لیکن اسیں جناب والا بھل گئے ہاں، صرف دنیا نوں اسیں سارا کچھ بنا لیا ہے۔ ناظرین، میرا ایہہ قبراں وکھان دا جیہڑا مقصد ہے، قبرستان دی جگہ مل جائے قبرستان نوں۔ تے میرا خیال ہے ناظرین، تسی اگر ویڈیو شیئر کرو گے نا اگے، تے ہو سکدا ہے اعلیٰ حکام تک ایہہ پہنچ جائے۔ ناظرین، ایہہ نیاز بیگ دا قبرستان ہے۔ اس دے وچ جگہ بالکل کوئی نہیں، قبراں دے وچ قبراں بنیاں نے۔ ناظرین، میں ہر چیز تہانوں وکھا دتی ہے، پوری لوکیشن قبرستان دی وکھا دتی ہے۔ اگر میں جھوٹ بول رہیا تے اللہ تعالیٰ بہتر حل کرن والا ہے میرے واسطے۔ تے لیکن میرا بنان دا جیہڑا مقصد ایہہ ہوئی ہے، اگر میری اس ویڈیو بنان نال اس قبرستان نوں جگہ مل گئی تے ہو سکدا ہے میری بخشش دا ذریعہ ایہہ ہی بن جاوے۔ میرے جیہڑے کبیر و صغیر گناہ ہن، انہاں دی میرا اللہ تعالیٰ معافی دے دیوے۔ میرا صرف ایہو ہی مقصد سی۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اللہ حافظ۔ ناظرین، اپنے آپ دا جناب خیال رکھنا تے ویڈیو نوں اگے شیئر کرنا لازماً، کمنٹس ضرور کرنا تے کوشش ایہہ کرنا جناب والا بھئی ایہہ جیہڑے لوگ، انہاں واسطے دعا کرنا، اللہ تعالیٰ اس قبرستان جتنے بھی مرحومین اس دنیا توں انتقال کر کے اتھے آ کے دفن ہوئے نے، اللہ تعالیٰ انہاں نوں جنت الفردوس اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین یا رب العالمین۔